بلوچ لاپتہ افراد کیس، پتہ چلدا اے وزیر اعظم دے بیان دی کوئی حیثیت نہیں۔ ہائی کورٹ وچ بلوچ لاپتہ افراد متعلق کیس دی سماعت ہوئی۔ اٹارنی جنرل منظور اعوان عدالت دے سامنے پیش ہوئے تے بازیاب ہون آلے لاپتہ افراد دے متعلق رپورٹ پیش کیتی۔ عدالت نے پچھیا اے کہ اس پٹیشن وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دی نشاندہی کیتی گئی سی۔ ایہہ واضح اے کہ سٹیٹ عدالتاں کسے دہشت گرد the protection نہیں کرن گیاں۔ سوال اودوں اٹھدا اے جدوں قانون وچ ماورا کوئی اقدام ہوندا اے۔ پولیس جیسی وی کارروائی کردی اے، ایس نوں تے اسی ویکھ لینے آں ٹھیک ہے یا نہیں۔ وکیل ایمان مزاری نے دسیا اے کہ جس دن نگران وزیر اعظم اس عدالت دے سامنے پیش ہوئے سی، اسی روز اک بلوچ سٹوڈنٹ اٹھایا گیا سی۔ اگلے دن ایہنوں راولپنڈی توں چھڈ دتا گیا۔ جسٹس محسن اختر کیانی نے ریمارکس دتے کہ پولیس آلیاں نوں تے آرام نال معطل کر دیندے نیں، کیونکہ اوہ جو کردے نیں سب دے سامنے کردے نیں کہ ایجنسیز وچ کوئی جوابدہ نہیں، خود احتسابی کتھے نظر آندے نیں۔ جبری گمشدگی کمیشن دے خلاف میری رائے ایسے لئی ہے کیونکہ ایہہ ایہناں دے نال ہی بہہ کے کم کر رہے ہوندے نیں جنہاں تے الزام ہوندا اے۔ جو ادارے قانون دے ماتحت نیں، اوہ تے ریگولیٹ ہو جاندے نیں، جو قانون دے ماورا کارروائی کردے نیں، ایہناں دی ریگولیشن کی اے؟ وزیر اعظم شہباز شریف دی کراچی آمد، مزار قائد تے حاضری۔ گورنر سندھ کامران خان ٹیسوری تے وزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ نے وزیر اعظم دا استقبال کیتا۔ وزیر اعظم نے مزار قائد تے حاضری دتی، پھلاں دی چادر چڑھائی، فاتحہ خوانی کیتی تے ملک دی ترقی و خوشحالی لئی دعا کیتی۔ وزیر اعظم نے مختلف شعباں وچ نمایاں کارکردگی دکھان آلے نوجواناں تے مزار قائد تے پاکستان دی خدمت کرن تے ملک خداداد دی ترقی وچ اپنا کردار ادا کرن آلیاں نال حلف لتا۔ اس موقع تے نوجوان لڑکے تے لڑکیاں نے عہد کیتا ہے کہ پاکستان نوں صحیح معنیاں وچ قائد دا پاکستان بناواں گے۔ وزیر اعظم کراچی وچ کاروباری برادری دی معروف شخصیات تے کراچی چیمبر آف کامرس دے وفد نال ملاقات وی کرن گے۔ ایہناں ملاقاتاں وچ وزیر اعظم کاروباری برادری توں ملکی معیشت دی بہتری دے حوالے توں تجاویز لین گے۔ مزار قائد تے حاضری توں بعد وزیر اعلیٰ مراد علی شاہ دا وزیر اعظم دے نال وزیر اعلیٰ ہاؤس وچ ون ٹو ون اجلاس ہویا، جیہدے وچ مراد علی شاہ نے وزیر اعظم توں سندھ تے وفاقی حکومت دے درمیان ترقیاتی کماں تے دیگر مسائل تے گل بات ہوئی۔ شیر افضل مروت دے چیئرمین پی اے سی توں متعلق بیان تے بیرسٹر گوہر دا رد عمل آ گیا۔ شیر افضل مروت نے نجی ٹی وی چینل نوں انٹرویو وچ کہیا سی کہ پارٹی دے کجھ رہنما عمران خان نوں مجبور کر رہے سی کہ شیر افضل مروت نوں چیئرمین پی اے سی نہ لایا جائے تے کسے ہور دا نام دتا جائے، تاہم عمران خان نے ایہناں دی چال الٹ دتی۔ بیرسٹر گوہر نے اس بیان تے رد عمل دیندے ہوئے کہیا ہے کہ میں شیر افضل مروت نوں کہہ دتا ہے، آئندہ تہانوں ایسی گلاں نہیں کرنیاں، پارٹی دے اندرونی معاملات تے پارٹی چ ہی بحث کرنی ہے۔ بیرسٹر گوہر نے پچھیا گیا کہ شیر افضل مروت دے مطابق بانی پی ٹی I نوں کہیا گیا ہے کہ سپیکر پی اے سی چیئرمین نہیں چاہندے، جیہدے تے ایہناں نے کہیا ہے کہ تسی دوبارہ شیر افضل مروت توں پچھو گے تے اوہ ایہہ گل نہیں کرن گے۔ Chairman P T I barrister گوہر دا کہنا سی کہ اسی کنگز پارٹی نہیں، نہ ڈکٹیٹرشپ ہاں، اجارہ داری ہوئے۔ کور کمیٹی چ 70 ممبر ہاں، میٹنگز وچ سب کجھ کھل کے گل کردے نیں۔ اسی مشترکہ فیصلے کردے ہاں، جیہدے وچ پارٹی دی مشاورت شامل ہوندی ہے۔ گھوٹکی موٹروے M5 دے دونوں اطراف کاشتکاری تے پابندی عائد۔ نوٹیفکیشن دے مطابق ضلع گھوٹکی چ امن و امان دی صورتحال دے پیش نظر موٹروے دے دونوں اطراف 1500 میٹر تک گنے دی کاشت تے پابندی عائد کر دتی گئی۔ حکام دا کہنا ہے کہ گنے دی فصل دے باعث ڈاکو پولیس نوں آسانی نال ہدف بناندے نیں۔ ایسی وجہ توں ناکاں تے تعینات اہلکاراں نوں دشواری دا سامنا رہندا ہے۔ اس توں علاوہ سکھر ملتان موٹروے M5 تے لوکیشن 437 توں 505 تک سیفٹی لئی پولیس ناکے نیں۔